الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. صدق الله مولانا العظيم. قال النبي صلى الله عليه وسلم الموت جسر يوصل الحبيب إلى الحبيب. قال النبي صلى الله عليه وسلم الموت راحة المؤمن. قال النبي صلى الله عليه وسلم من أحب الحسن والحسين أحبهما أحبني. أما بعد إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. جنہاں کو اللہ پاک آواز بخشی، صحت بخشی، بولن دی جرات بخشی، ذوق نال پڑھو اللہم صلی علی سیدنا و مولانا محمد وبارک وسلم صلی علیہ الصلاة والسلام علیکہ یا سیدی یا رحمت للعالمین. یکے پاسبانو یکے بادشاہ، یکے داد خواہو یکے باج خواہ، یکے شاد مانو یکے درد مند. شیخ سعدی علیہ رحمت کا کلام ہے. یکے شاد مانو یکے درد مند، یکے کامرانو یکے مستمند. سونے پاک محمدی عربی دی کونین کنے نالین اتے جیڑی رین تے سونا عرش تے گئے ہر رین کنے اوہ رین اتے. جیڑا عشق نبی وچ چین ملے ہر چین کنے اوہ چین اتے. میڈے نازش میم دے گلشن وچ ہر گل تو حسن حسین. میڈے نازش میم دے گلشن وچی ہر گل تو حسن حسین. اٹھیا کتنا خرجی دین اتے میری زہرا سین دے چین تو پوچھ. کربل وچ تصدیق حیدر دے نور العین تو پوچھ. مسئلہ دے گھوٹ کو ہے کیویں در در کھڑکا دارین تو پوچھے. ملے مفت دین تسکین تے کوں تو دین دی قدر حسین. ماشاءاللہ بڑے ذوق والے لوگ ہو. جتنے تسبیحاں بار بار پڑھ بس سبحان اللہ سبحان اللہ. اے مرحوم دی روح کو تحفہ ون مل سی. ذرا اونچی آنکھوں چا سبحان. ملے مفت دین تسکین تکوں تو دین دی قدر حسین تو پوچھ. حسین زندہ باد تیرا نام زندہ باد. ہر صبح زندہ باد ہر شام زندہ باد. کربلا کی سرزمین پہ تو نے لکھ دیا اپنے لہو کے ساتھ آج تک اسلام زندہ باد.
قابل صد احترام ذی قدر مقامی علماء کرام ثناخواں حضرات معززین سامعین ناظرین، دلی دعا ہے اللہ کریم اس عاشق رسول مرد مقبول محترم چاچا احمد بخش دی اللہ سونا مغفرت فرماوے، لواحقین صبر جمیل دی توفیق عطا فرماوے۔ میرے تو قبل میری جماعت اہل سنت ایک عزیز خطاب فرمے دے پیان مختصر وقت رودو بعد صابری صاحب نے سونا کلام تک سنایا۔ ایک گھنٹے دا پیریڈ میرے عزیز محبوب شاگرد ادیب شاگرد حافظ محمد ہاشم بلوچ صاحب نے فون تے بھائی ریاض سینڈ مہانے دے تعارف دے نال دعوت دے انتظام واسطے خطاب واسطے ایک گھنٹے واسطے ناچیز کو سڑائے۔ نیک باتوں پر عمل کرنا تمہارا اور ہمارا کام ہے، یہ نہ پوچھو کہنے والا کون ہے کیا نام ہے۔ سب تو وڈا رشتہ ہے وہ کلمہ دا۔ باقی دنیا تے جتنے قوم ہیں قبائل ہیں، اللہ پاک نے صرف تعارف واسطے ایک قوم دے نام رکھیں۔ حقیقت مسلمان دی جڑی پہچان ہے وہ تقوی ہے۔ فرمایا یا ایھا الناس انا خلقناکم من ذکر و انثی، اے لوگوں میں اللہ نے تو کو پیدا کیتے ایک مرد ایک عورت وچ، وَجَعَلْنَا قُلُوبَكُمْ وَجَعَلْنَا قَبَائِلَ لِتَعَارَفُوا إِنَّ أَكْرَمَكُمْ، میں تواڈے قبائل قوم واسطے بنائیں تاکہ تواڈے واسطے آپت ایک بے نال تعارف رہے ونے، جو یہ بلوچ نے مہانے نے کھوکرے نے خانے نے فلاں نے فلاں متا قوم دے گھمنڈ وچ آ ونو جو اساں اچے ہیں تے بے نیویں، میں اللہ دے نزدیک نیویں اچھی علی کوئی گال کہنی، اِنَّ اَكْرَمَكُمْ عِنْدَ اللَّهِ أَتْقَاكُمْ، میرے نزدیک تواڈے وچوں مکرم تے عزت والا وہ ہے جڑا زیادہ پرہیزگار ہے۔ توجہ ہے؟ میں اللہ پاک نے تو ایک مرد ایک عورت جو پیدا کی تھی اور تواڈے قبائل بنائیں لتعارفوا تعارف واسطے۔ تے اے نہ کھائے سا خان ہے تے باقی کمی ہے نا، میں اللہ پہ دسے نا میرے نزدیک ان اکرمکم عند اللہ اتقاکم، تواڈے وچوں جیڑا جتنا پرہیزگار ہے جن دے دل وچ جتنا زیادہ تقوی ہے، اللہ رسول دی محبت ہے، اللہ رسول دا خوف ہے، وہ مکرم ہے، وہ عزت والا ہے۔ یہ آندے راسن سجن پاندے راسن تو فرنٹ علی نہیں توجہ کرو، منہ میرے ول کر باؤ، میں تو کڑے دے بیٹا تو ہم میرے دے بیٹا پورے میرے کوڑے کو۔ نعرہ تکبیر، یا رسول اللہ، جے قوم غریب امیر دی گال ہوندی تا فتح مکہ لے سال قریشی ہاشمی تلے کھڑے ہیں، جنا کعبہ فتح ہے، سارے قریشی ہاشمی تلے کھڑے ہیں، حبج دا کالا بلال کو مکان دی چھت دے کعبے دی چھت تے چڑھ کے اذان کھڑا دینا۔ کیا اذان حضرت علی کو نہ دی ہے؟ حضرت عمر تک کھڑے ہیں، حضرت پاک ابو بکر بھی کھڑے ہیں، حضرت عثمان بھی ہن، صحابہ ہن۔ نبی سائیں غلام کو کعبے دی چھت تے چڑھائے، تو اذان دے تاکہ میری امت کو درس مل ونے، جو متھے دے تریڈی نہ رکھائے، جو ایسا رقبے آلے ہیں، ایسا امیر ہیں، فلانے کمی ہیں۔ دیکھو میرے غلام کو قریشی سردار ہاشمی تلے کھڑے، میں نبی دی بارگاہ وچ عزت ہوں دیئے جڑا میں محمد دے جتنا زیادہ قریب ہے۔ تو پیارے دوستو جی میں بھائی صابر صاحب فرمے دے پہ ہن، سب تو وڈا مان ہے قرآن دی نسبت، دینداری۔ یہ جتنے حضرات سفر کر کے آئے کول خانی دے موقع وعد و نصیحت پہ سن دے، علماء دی تُزا عزت کریں دے میں اٹھی کھڑ دے وے،
اے پاک پیغمبر علیہ السلام نے اعزاز بخشے. نبی سے فرمائے من اکرم عالما فقد اکرم اللہ ورسولہ. میری امت عالم با عمل دی جائے تکریم کی تھی عزت کی تھی وہ اللہ رسول دی عزت کی تھی. من صحف عالما فکانما صحفنی. میری امت عالم با عمل نال جائے ہاتھ ملائے مصافہ کی تاؤں دی عزت کی تھی ایمیں سمجھے میں رسول نال مصافہ. حضور صلی اللہ علیہ وسلم فرمایا جائیں عالم دین دا چہرہ تکا من زارا عالما فکانما زارنی. میں نبی دی زیارت کی تھی. کوئی ایک عبارت کوئی مفتی نہیں دکھا سکتا جیندے چے لکھا ہویا ہوئے جو 100 مربع دا مالک دے 5 کروڑ دا باغ وک دیں دا منہ دے کوئی اتنا ثواب ہے. 200 فیکٹری دا منہ ڈٹھی رکھو لیکن ٹاکیاں والے کپڑے درویش تڈی تے بیٹھے زندگی قرآن پڑھینے گزری زندگی حدیث پڑھینے گزری. حضور فرمائے النظر الی وجہ عالم عبادہ. جتنی دیر توڑی نگاہ عالم دین دے چہرے تے رہیے فرشتے عبادت لکھ دے. والنظر الی وجہ والدین عبادہ. جتنی دیر توڑی نگاہ والدین تے چہرے تے رہیے پتر زیارت کریں دا رہ گے فرشتے عبادت لکھ دے رہ گے. والنظر الی المصحف عبادہ. جتنی دیر توڑی نگاہ قرآن تے رہیے تلاوت دا ثواب علیحدہ زیارت دا ثواب علیحدہ. والنظر الی الکعبۃ المکرمہ عبادہ. جتنی دیر کہیں دی نگاہ بیت اللہ تے رہیے عبادت لکھی دی رہ گئی. تو نسبت دی وجہ دے نال تو سا قدر کریں دے اللہ تو نے قدرہ بلند کرے. اینا ڈٹھا کرے قوم دا ہے گمہنڈ دا ہے بلوچ خان ہے پر جنہ علم دی دولت کو نصیب تھی وے پیچھے منہ لے دا منہ لکھی دے. کپڑا تا ہکا شوجاباد بازار مارکیٹ دا ہاں پر 1000 روپے میٹر والا کپڑا ملک خام میاں صاحب پاتے چمہ تا کہیں نہیں پر 20 روپے میٹر والا ٹوٹا جو دھو کے قرآن دا غلاف بنائے میں چمہ تا ہر کہیں ہے. کچھ بولو تا صحیح دی شان کیوں ودیے ہیں کو قرآن دی نسبت نہیں. بے شمار لکڑی کٹیجن ہنڈین پرانیاں تھی گئیں قدر تکئی نہیں کی تھی. قرآن دا رہل جو ٹکڑے تھی پہ پرانا تھی گئے رکھا تا اتے جالے ویچ ہی میں جو ایدے اتے قرآن سوار تھے ہائی تا کی کر دی لکڑ پر عزت کدن ودیاں کو جنہ یاری چنگیں دی مل گئی. تو بے شمار لوگ مر گئے جنہ دا ختم کہیں نہیں دیوایا. اے بھی نصیب دی بات ہی میں جو بندہ مزدور ہوئے غریب ہوئے مرن دے بعد سپارہ پڑھی جے قرآن پڑھی جے. ورنہ اربہ پتی ایسے بندے سندھ وچ نواب دے نواب ٹور گئن کہیں کول خانی نہیں کی. صدر مشرف دور دے جڑا زلزلہ آئے زمین دوز 80,000 بندہ تھائے قبیلے دے قبیلے جو ایک بندہ نہیں بچہ جڑا فاتحہ چپڑے ویا. گال امیر غریب دی نہیں مرن دے بعد قرآن پڑھی جے گال نصیب دی. کملی والے سونے نبی صلی اللہ علیہ وسلم فرمائے الموت جسرن یوسل الحبیب الی الحبیب. موت مر منہ دنا نہیں تباہ تھی وندنا نہیں فنا تھی وندنا نہیں. موت ایک واسطہ ہے موت ایک پل ہے جی میں پل دے ذریعے اروار والا بندہ پار پہنچ ویندے. موت واسطہ بنتی ہے تو صحیح جہان تو جہان منتقل تھی ویندے وے. قبر دے وچ ویندے ہویاں مرن والے دی کیفیت اے ہوندی ہے زندگی وچ بھاویں ڈورا اکا نہ سندا لیکن سامی میں جنہ مسلمان کو سما آندے ہو. بخاری شریف دی حدیث ہے میٹھے نبی فرمائے تولا عنہ اصحابہ انہو لیسمع قران علیہم. قبر والا توڑے پیرا دی آہٹ کو اپنی قبر جو سن دے
جڑا عزیز کو دفن کر کے ولے آنے اچھی بولو تو صحیح سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دی حدیث پاک فیض الباری جلد دوجھا علماء دیوبند شیخ الحدیث علامہ انور علی شاہ شرح بخاری فیض الباری دے دوجھے جلد حدیث لکھیے حضرت ابو ہریرہ پاک دی روایت درج کی دیئے میٹھے نبی فرمائے جے کو زندگی ایک بے دی پہچانا جیڑا وطن تے گھر ایک بے کو جان دا اون فیملی چو جیڑا بندہ مر ونے اون قوم بیادری وسے بھی چو جیڑا مسلمان فوت ہی ونے زندہ بیادری چو کوئی بندہ اون دی قبر دے فاتحہ پڑھن آنے حضور فرمائے قبر والا کو اویں جان دے جی میں گھر جان دا یہ میرا بدریجہ آیا کھڑے میرا بھڑینجہ آیا کھڑے یہ میرا ماما میری قبر تے آئے نبی صلی اللہ علیہ وسلم فرمائے جے کو گھر ایک بے دی پہچان آئی جنہ تو سوندی قبر تے گئے او کو اویں پہچان اچھی بولو تو کملی والے سونے نبی صلی اللہ علیہ وسلم فرمائے حتیٰ کہ قبر دی ڈھیری تے پرندہ جو آباوے قبر والے کوئی اتنا ادراکے ان دی روحانیت ایڈی تیز ہے وہ بہر والے پرندے کو جان دے میری قبر دی ڈھیری تے نر بیٹھے یا مادہ بیٹھے اے حدیث مسلم شریف دیئے وہ جانے کو پرندے دی پر رکھے نر یا مادہ ہے تے جڑا سکا پتر ویدہ اسی قبر دے کتنی پہچان ہائے کتنی غفلت ہے انہاں نوجوانہ کتے جڑاں دا پیو کو قبر سٹین پورا سال گئے کہنے رسمی طور دا محرم والے جاڑے مجاور کل ودے پوچھ دن بابے دی قبر کیڑی ہاں اندے چھوڑے رقبے دی سنان ہے ڈنگران دی سنان ہے جائیداد دی سنان ہے سنان پیو دی بھول گئے جیڑا بھول گیا پیو ماں کو بھول گیا جنتی راکوں بھول گیا جنتی راکوں اے جیڑا بھول بڑے ذوقہ لے ہو بڑی مدت بعد توڑے علاقے جائیں والوی میں دیتا پہ تے توڑی محبت وہ پرانی برقرار جیڑا بھول گیا پیو ماں کو بھول گیا جنتی راہ کو بھول گیا جنتی راہ ڈاڈا آنکھا پیو ماں پالے پٹ مٹیاں پہ گے چھالے پٹ مٹیاں پہ گے چھالے دیتے پوچے کچڑی جاگوں پکا سلنا تے کوٹھے تو ہوں پڑھ دے بہن 30-40 سال پچھا غربت دور اچھ نگاہ کرو چھپر کچے مکان دیتے پوچے کچڑی جاگوں جیڑا بھول گیا پیو ماں کو بھول گیا جنتی ماں کھالی پا کھدائے پیو کر مزدوری پڑھائے پیو کر مزدوری پڑھائے نام بھلی یار وفا کو آپ مار بال دے کوٹھے ماشاءاللہ اللہ برکتان دے کرسی دیوائے جائے توجہ رہی ہے یا کہنا آپ مار بال دے کوٹھے کمرے جیندے صدقے جائیداد ملی جائیں مرلہ خرید کر کے تیری قوم میں عزت بنائیے اندہ بڑھے پر جو ہے اندہ کھٹڑا بھانے چھے
اخبار ہوں اخبار آ رہی ہیں نہیں ہوں نیٹ دے تازی خبر آندی نیٹ دے خبر آئی بڑھڑے دا کھڑلا جو بھانے دی کوٹھی چاہنے کانے لٹکے کھڑے ہیں تے اتھاں بھا بال کے بڑھڑے کو کھڑلے نال رکھے تے پوتر لگایا اپنے کمرے چاہ ستے سراں کو بھا جو لگی چھت جو ڈٹھی سویرے پیو کولے تھیا پی پوتر کو فجر کو پتہ لگے ڈاٹھا اوکھا پیو ماں پالے پٹے مٹیاں پہ گئے چھالے پٹ مٹیاں پہ گئے چھالے ڈتے پوچے کچڑی جاگو اچھیا کو سبحان ماں جھولی پا کھڑائے پیو کر مزدوری پڑھائے پیو کر مزدوری پڑھائے نہ بھلی یار وفا کو جڑا بھول گیا پیو ماں کو بھول گیا او جنتی پڑھا اکرم لاکھ بسم اللہ کیتی خدمت ملیا سلا کیتی خدمت ملیا سلا جان دا کون چروا کو بولو تو صحیح تُسا جدی پوچھتی امیر ہو اسا مال چرائیں پیو ماں دی خدمت کی دیئے اے جا ملی پڑھا اکرم لاکھ بسم اللہ کیتی خدمت ملیا سلا کیتی خدمت ملیا سلا جان دا کون چروا کو جان دا کون چروا کو جیڑا بھول گیا پیو ماں کو بھول گیا او جنتی اے رجب شریف دا سونا مہینہ مٹھے مدنی دی پاک معراج دا مہینہ چاچے احمد بھائی دی کل خانی ہی مہینے موت ہی مہینے یہ رجب در مہینہ مولا کائنات علی سونے دے جمنے دا مہینہ کہیں دا جمنا نان کے گھر تھیویں کہیں دا مامے دے گھر کہیں دے چاچے ڈاٹکیں دے گھر صدقے علی دی شان تو جین دا جمنا اللہ دے گھر میں اچھی بولو تا صحیح کسیرا میسر نشد ای سعادت بکابا ولادت بمسجد شہادت علامہ اقبال فرمایا کائنات دے کہیں انسان کو اعزاز نہیں ملا جن دا جمنا بھی اللہ دے گھر تھیا ہوئے جن دی وفات شہادت دی اللہ دے اچھی آنکھو نا اعزاز علی دی اور رجب دا مہینہ پاک علی دا جمنا ہی یہ رجب دا مہینہ صداوی رجب حضور کریم لا مکانت گائنی کل خانی دا موقع ایک گھنٹا کیڑا کیڑا موضوع پورا تھی میں صدقے علی دی شان تو 10,000 علم دا باب تے جے کو آپ پڑھایا نبیے سورت فاتحہ دے بارے سونے ڈسیا پاک علیے لکھ کتاباں اٹھ لڑ چھوڑا تے نا ختم تھی سی تشریعے جیتے اکرم مہر علی نہ لاوے اونا کچھ بندہ غوث ولی ہمیں ہے یا کہے فاتح خیبر علی علم دا دروازہ علی نبی دا ویر علی صحابہ دا مشیر علی اساں سارے دا پر آدم پاک تو لے کے تا قیامت تک جتنے لوگ گزر گئے جڑے آسن گزر ویسن اے وکری شان علی دی
زندگی دے اندر غوث قطبان دے نمازہ قضا تھائیں مومنہ دے نمازہ قضا تھائیں صحابہ پاک دے نمازہ بھی قضا تھائیں ہر کہیں قضا پڑھئے بکری شان علی دیئے جہدی نماز قضا تے سورج بلائی ادھے سبحان اللہ دے بیٹھن دے معلوم دے نہیں میں دریا جھاگ کے آئے بیٹھے پیارو بولو مگارو نہ بولو ہاں ٹھر دے تو اچھا بولو مرحوم دا نصیب دیکھو کیڑا سونا موسم میں لوگ دھوپتے چٹکے کیتے دعا منگن اللہ کہنے سیج کٹے سے تے جمعہ نماز نہیں پڑھنی جو میں کو تو آگو تاول ہوئے یاری علیہ دا صدقہ کو یارہ میں ڈوتے کرے سو جا سبحان اللہ اچھی اللہ ادھر کہیں انسان کیتے کہیں تابی کیتے کہیں صحابی کیتے لتھا سورج وال نہیں واللہ اے اعزاز اے شان مولا علی دیئے نماز اثر قضا تھی گئی رسول دا سر سجدے ویچے نبی دے چہرے دے پاک علی دی دے علی جھالی جو سما کے سونے کو نماز ڈیتی بیٹھے غار سورج صدیق جھولی سما کے جان ڈیتی بولو تو صحیح ایڑی رکھ ڈیتی ہے غار دے سراخ تے ناک جتن لائیں فرمایا کھوری کھا تا سکتے عاشق دا پیر نے حل سبحان اللہ توجہ فرماؤ او بھی سونے نبی دا عاشق ہے جائیں اثر دی قیمتی نماز بنیا دیتی رسول کو نہیں جگایا او بھی سونے نبی دا عاشق حضرت ابو بکر صدیق پاک رضی اللہ تعالیٰ نو غار دے اندر ہے جھولی وچ اللہ دے رسول آرام فرمین دے پین صدیق پاک نے ٹھٹا ساگی دا سرکار فرمایا ابو بکر خیر دائے کیوں ٹھٹا ساگے ارگی دی سونا نبوت دا بھار چاہے غار تک پہنچا پیاس محسوس سہیے آکو سرکار صدیق دے موڑھیں دے سوارن غار سور دی چاڑی ابو بکر صدیق پہ چڑھ دین مسلمانوں ہی دنیا کے بڑے بڑے لوگ شوخی کریں آدنوں میرے نال نکھنا میں میرے ہوتے میاں دا ہاتھ ہے کوئی آدھے میری کانڈتے نواب دا ہاتھ ہے کوئی آدھے میں فلان لیگی دا ہاں میرے ہوتے سربراہ دا ہاتھ ہے جنہ صدیق حضور کو موڑھیں دے چاہے محمد دے ڈوئے ہاتھ صدیق دے سر ہستی کو تا دیکھ جنہیں سیر تے رسول دے ڈوئے ہاتھ اللہ اللہ چاہذرہ سبحان توجہ ہے اللہ دے رسول ابو بکر صدیق دے کندیاں تے سواری نے قرآن سونے نبی تے اترے قل من کان عدوا لجبریل فإنه نزله على قلبك بإذن اللہ محبوبہ فرما دے جبریل قوت گھٹ کیوں والین جبریل کوئی آپے آن دے جبریل تا دے قلب تے اللہ دی وحی گھینا دے اللہ دے اذن دے نال قرآن سونے محمد دے دل تے نازل تھائی قرآن اگر پہاڑا تے آوے لو انزلنا هذا القرآن على جبل اللہ رآیتہو خاشعا متصدعا من خشیت اللہ اللہ فرمینے اسائی قرآن کو پہاڑ تے نازل کرے دے پہاڑ دی جرت نہا ای امانت دے بوجھ کو برداشت کریا اے ریدے تھی ونیا ڈل ونیا پنکھر ونیا وہ قرآن دی حیبت کو پہاڑ نہیں ڈھل سکا وہ سارا قرآن نبی دے دل تے نازل تھے صدیق دے ایمان دی قوت دیکھ قرآن محمد دے نازل تھے محمد صدیق دے موڑے اراد جانن والے بڑے بھائی کاری غلام یاسین میروی صاحب کو پتہ ہے میں کیڑی پوڑی تے پڑھدا بیٹھا گل کتھا کی دی بیٹھا قرآن اگر